السلام علیکم ویورز، میں واجد علی حسینی۔ کی حال چال نیں؟ سب ٹھیک او؟ ودھیا او؟ پنڈ توں شہر جا رہیا سی اپنے کم تے، اور تہانوں تھوڑا نظارہ وکھائیے۔ پنڈ توں کوئی 2-3 کلومیٹر جیہڑا اے اوہ کچا رستہ اے، اس توں بعد جا کے اگے روڈ سٹارٹ ہوندا اے، پکا روڈ۔ تے ایہہ ویکھو کنا سوہنا نظارہ صبح صبح دا۔ کم تے جا رہے آں اپنے تے، اور ویکھو پرندے کنے سوہنے اڈدے پئے نیں باجرے دے وڈھ دے وچ۔ لوکاں نے باجرا وڈھیا ہویا اے اور پچھوں جیہڑے کوئی دانے چھوٹے چھوٹے رہ جاندے نیں، اوہ پرندے کھاندے نیں۔ اک تے صدقہ جاریہ اور دوسرا خوبصورتی۔ ویکھو پنڈ دی، ویکھو راہ دے وچ کیویں پنچھی اڈدے پئے نیں سویرے سویرے۔ اور ویرانے دے وچ ٹربائناں ویکھو، لوکاں نے بنائے ہوئے نیں، مکان بنائے ہوئے نیں چھوٹے چھوٹے۔ کنا پیارا موسم اے صبح صبح دا، بارش دا موسم اے بالکل، یعنی بارش آنے والی اے تے انشاءاللہ امید اے کہ بارش وی آئے گی۔ ٹھنڈا موسم اے صبح صبح دا، بڑا تر و تازہ، تازہ آب و ہوا اے اور مزہ آ رہیا بڑا سفر کرنے دا۔ رستے تے چاہے کچے نیں، تھوڑی جیہی بارش زیادہ ہو جائے تے ایتھوں لنگھیا وی نئیں جاندا، لیکن فیر وی پنڈ دے کچیاں رستیاں دے نال سانوں محبت اے، کیونکہ اسیں پنڈ دے واسی آں، پنڈ دے رہنے والے لوک آں اسیں پینڈو، اور ایہناں کچیاں رستیاں دے نال سانوں بہت زیادہ لگن اے، بہت زیادہ محبت اے سانوں ایہناں رستیاں دے نال۔ ویکھو تسیں کنی خوبصورتی اے، صبح صبح ہر جگہ سبزہ ای سبزہ اے اور بس پرندیاں دیاں آوازاں نیں صرف، ہور کسے چیز دی آواز نئیں۔ یا میری بائیک دا تھوڑا بہتا شور اے جیہڑا ہے، انجن دی آواز، اور یا فیر پنچھی نیں جیہڑے اللہ تعالیٰ دی صفت و ثنا کر رہے نیں سویرے سویرے، تے یا فیر درخت نیں ٹھنڈی ہوا دیندے ہوئے۔ اور ایہہ جیہڑے درخت نیں، ایہہ انسان دے دوست نیں۔ درخت لگانے چاہیدے نیں انسان نوں، کیونکہ جیہڑی اگلی نسل اے نا، اوہدے واسطے۔ ہن تے ویسے خیر ایڈوانس دور اے، درخت لگاؤ تے 2 سال توں بعد، 3 سال توں بعد اوہ پورا بوٹا بن جاندا، اوہ پورا درخت بن جاندا، چھوٹا پودا۔ لیکن جیہڑے امب وغیرہ ہو گیا یا کوئی دوسرے، اوہ سانوں، بوہڑ وغیرہ ہو گیا، اوہ سانوں اگلی نسل نوں ٹرانسفر کرنا چاہیدا۔ ایسے درخت لگانے چاہیدے نیں، کیونکہ درخت جیہڑے نیں اوہ ماحولیاتی آلودگی نوں ختم کردے نیں، خوبصورتی دا باعث بندے نیں، اور جیہڑے طوفان وغیرہ آندے نیں، ایہناں نوں روکنے دی وجہ بندے نیں۔ دوسرے نمبر تے موسم دا جیہڑا خوبصورتی اے، اوہدے وچ اضافے دا باعث بندے نیں۔ ویکھو، صبح صبح لوک اپنے مجھاں گاواں واسطے پٹھے لین آئے ہوئے نیں، چارہ وڈھنے واسطے آئے نیں۔ تے کچے رستے نیں، ویکھو کھڈے کنے زیادہ نیں، لیکن بہت زیادہ محبت اے سانوں ایہناں رستیاں دے نال، کیونکہ ایہناں رستیاں توں لنگھ کے اسیں جوان ہوئے آں، جمے پلے آں۔ اور تقریباً سارے جیہڑے گراں نیں، پنڈ نیں، اوہناں توں تقریباً 2-2، 3-3 کلومیٹر دے فاصلے توں بعد جا کے، یعنی پنڈ توں کوئی 2-3 کلومیٹر باہر نکل کے تے فیر اگوں روڈ سٹارٹ ہوندے نیں، پکے روڈ، اوہ وی میں تہانوں وکھانا۔ ایہہ ویکھو، بابا اپنے پٹھے وڈھ رہیا اے مجھاں گاواں واسطے، نال اپنی کھوتی کھلاری ہوئی اے، جیہدے تے لد کے لے کے جائے گا پٹھے۔ اک اوہ سامنے جوان آ رہیا اپنی کھوتی پھڑ کے پٹھے لینے واسطے۔ ایہہ بڑے نظارے ویکھنے نوں ملدے نیں سویرے سویرے تے بڑا ای مزہ آندا اے، سکون ملدا اے دل نوں۔ اک جیہڑا نا ذہنی سکون ملدا بندے نوں ویکھ کے۔ جدوں بندہ ویسے وی ویرانے تے جا رہیا ہوئے تے انسان جیہڑا نا بڑا لطف اندوز ہوندا اے ماحول دے نال۔ تے اسیں تے پنڈ دے رہنے والے آں، خیر سانوں تے الحمدللہ روز ای ایہو جیہے نظارے ملدے نیں۔ تے ویکھو کنا پیارا انجوائے اے۔ ویکھو کھوتے دی سواری ویکھو، بابے ہوریں کھوتے تے بیٹھے ہوئے نیں جناب، جا رہے نیں پٹھے لینے واسطے سلطان راہی بن کے۔ تے پھل کھلے ہوئے نیں سائیڈاں تے ویکھو، کیونکہ تہانوں پتہ اے کہ ہن گرمی دا موسم جا رہیا اور سردی دی آمد آمد اے، درمیانہ موسم اے تے کنا ای پیارا موسم اے ویکھو، بہت زیادہ۔ ہن اسیں جانے آں اپنے کم تے، تے ویڈیو ویکھ کے تے کمنٹ ضرور کریو اور لائک ضرور کر دینا۔ Thank you.